آندا نانا مشرک نہ آخ میں کلمہ پڑھے میں کیا ایک پاسے مسیتے آن کے آنا ہے ایاک نعبد و ایاک نستعین اللہ خاص تیری ہی عبادت کرنے تیرے کولوں ہی مدد مانگنے تے جدو باہر نکلنا ہے آنا یا علی مدد یا رسول اللہ مدد امداد کن از دین و دنیا شاد کن ہون پھر تینوں کی کہاں بولو کو سمجھ آؤں ڈائی جگہ میں بھی کلمی جان دیا مسجد دے اندر 5 ٹائم وضو کر کے مسجد چ آن کے مسجد چ وڑ کے نماز دے دوران کہنے اللہ تیرے کولوں ہی مدد مانگنے تے باہر نکل کے یا رسول اللہ مدد دے نعرے کیوں مارنا پھر آندا جی میں کلمہ پڑھیا مینوں مشرک نہ آکھو یا علی مدد دے نعرے کیوں مارنا ہے پیر عبد القادر جیلانی کو امداد کیوں مانگنا ہے غیراں دیاں قبراں تے جا کے سجدے کیوں کرنا ہے غیراں دیاں قبراں نو غسل کیوں دینا ہے غیراں دے ناں دے نظر و نیازاں کیوں دینا ہے نظر و نیاز دینا بھی عبادت ہے غیراں دیاں قبراں نو غسل دینا بھی عبادت ہے طواف کرنا بھی عبادت ہے اس کتاب تے اتارن والے دی قسمیں روئے زمین تے اگر طواف ہو سکتا ہے تے بیت اللہ دا ہو سکتا ہے اگر کوئی پتھر چومیا جا سکتا ہے حجر اسود نو چومیا جا سکتا ہے میرے بھائی اس تو علاوہ جڑا کسے قبر دا شجر دا طواف کرے گا وہ مشرک ہے ایک پاسے کہنا تیری ہی عبادت کرنے تیرے کولوں ہی مدد مانگنے پھر باہر نکل کے غیراں دی پوجا کرنا ہے غیراں کو مدد مانگنا ہے یا نماز ایاک نعبد و ایاک نستعین پڑھنا چھڑ دے یا غیر اللہ کی پوجا چھڑ دے یہ سورت فاتحہ یہی سکھاندی ایاک نعبد و ایاک نستعین ایک پاسے کلمہ بھی پڑھیں کلمے دیاں جلیاں بھی پائیں تے دوسرے پاسے جا کے غیر اللہ کی پوجا بھی کریں تے آکھے مشرک نہ آکھو میں کسے نو نشانہ نہیں بنا رہا لا الہ دے آکھن کارن ہور الہ نہ کوئی الا اللہ دے آکھن کارن ایک صحیح کی توئی محمد الرسول اللہ دے آکھن کارن تے دل دا کفر گیوئی کلمہ پڑھ کے قبراں پوجے تیرا بیڑا گرک بولو تیرا بیڑا گرک گیوئی تے مولانا حالی اللہ تیری قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے وہ کی آندے نے کرے غیر گھر پت کی پوجا تو کافر کرے غیر گھر بت کی پوجا تو کافر جو ٹھہرائے بیٹا خدا کا تو کافر جھکے آگ پر بہر سجدہ تو کافر کواکب میں مانے کرشمہ تو کافر مگر مومنوں پر کشادہ ہے راہیں پرستش کرے شوق سے جس کی چاہے وہ دین جس سے توحید پھیلی جہاں میں ہوا جلوہ گر حق زمین و زمان میں رہا شرک باقی نہ وہم و گما میں وہ بدلا گیا آ کے ہندوستان میں ہمیشہ سے اسلام تھا جس پہ نازاں وہ دولت بھی کھو بیٹھے آخر مسلمان نبی کو چاہے خدا کر دکھائیں اماموں کا رتبہ نبی سے بڑھائیں نبی کو چاہے خدا کر دکھائیں اماموں کا رتبہ نبی سے بڑھائیں مزاروں پہ دن رات نظریں چڑھائیں شہیدوں سے جا جا کے مانگیں دعائیں نہ توحید میں کچھ خلل اس سے آئے نہ اسلام بگڑے نہ ایمان جائے
میرا خیال کہ تھانوں سمجھ کو نہیں آئی، تھانوں آتی ہے پنجابی شیرا نہیں سمجھ ہے جا کے نبی نو خدا بنا چھڈن تے امتیاں نو چک کے نبی تو بھی ودا چھڈن تے مزاراں تے جا کے چادراں بھی چاڑے، غسل بھی دے، طواف بھی کرے تے جا کے قبراں تو حاجات بھی پوریاں کریں تے پھر بھی مولانا علی آندے نے نہ تیرا اسلام جو کوئی خلل آیا نہ تیرا ایمان بگڑیا، عجیب اسلام ہے تیرا، عجیب اسلام۔ آؤ ذرا غور کرو، ہن میں تھانوں گل مکے دی لگا سنان۔ مکے دی مشرکین مکہ جڑے سن نا وہ بھی بیت اللہ دا طواف کردے سن۔ گل بڑی قیمتی ہے، ایک کتاب الحج صحیح مسلم باب التلبیہ سکے بد حدیث لگا سنا۔ او مشرک تے آج دا مشرک حضرت عبداللہ بن عباس قید رضی اللہ تعالی عنہ فرماندے نے قال کان المشرکون یقولون لبیک لا شریک لک، اگے کی آندے سن تملکہ وما آندے سن الا شریکن هو لک تملکہ وما ملک یقولون ھذا وهم یطوفون بالبیت، مشرکین مکہ آندے سن لبیک اسی حاضر لا شریک لک، نہیں تیرا شریک کوئی بھی، لیکن الا شریکن هو لک، جنہاں نو تو شریک بنایا اپنا، جنہاں نو تو اختیارات دیتے نے۔ مشرکین مکہ دا تلبیہ سنو کی ہے، آندے نے الا شریکن هو لک، جنہاں نو تو شریک بنایا ہے، جنہاں نو اختیارات اللہ تو دیتے نے۔ تے ہن اے آندے نے حضرت علی حجویری نو داتا، انہوں نے پوچھو داتا تے عرش والا ہے؟ نہیں نہیں، علی حجویری نو اللہ نے اختیارات دیتے ہیں۔ جاؤ کہ مشرک کو پوچھو، آندے نہیں، وہ بولو تے صحیح۔ آندہ یا معین الدین چشتی پار لگا دے میری کشتی، اینو پوچھے دے کو اختیار کیویں میں، اے جی رب دے ولی نے، اللہ نے انہاں نو بھی اختیار دیتے نے۔ تے مشرکین مکہ بھی آندے نے شریکن هو لک تملکوہ وما ملک، تملکوہ اللہ تو انہاں نو مالک بنایا۔ تے آمینہ دے لال کی فرماندے نے، آقا علیہ السلام فرماندے نے، اوے مشرکو ہائے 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 ویلکم ہلاکت کا دن کا دن کا دن کا دن، اور مشرکو ہلاکت تھوڑے واسطے افسوس ہے، افسوس ہے جڑا پہلا کلمہ دے او لبیک اللہم لبیک لا شریک لک لبیک لبیک ان الحمد والنعمت لک والملک لک والملک لا شریک لک۔ اور جڑا صحیح تلبیہ او پڑھو، اے تلبیہ نہ پڑھو، تھوڑے واسطے ہلاکت ہے۔ کہن لگے اسی اللہ پاک دے پیارے پیغمبر فرماندے نے، قرآن کے اترے ہے وَيَعْبُدُونَ مِن دُونِ اللَّهِ مَا لَا يَضُرُّهُمْ وَلَا يَنفَعُهُمْ، اللہ کا فرماندے نے اوے انہاں دی عبادت کیوں کر دے ہو اللہ تو علاوہ جڑے تھانوں نفع بھی نہیں دے سکدے نقصان بھی نہیں دے سکدے۔ اگوں کہن لگے وَيَقُولُونَ هَؤُلَاءِ شُفَعَاؤُنَا عند اللہ، یہ ساڈیاں سفارشاں رب دے کول کردے نے محمد،
صلی اللہ علیہ وسلم قل اتنبئون بما لا یعلم من فی السماوات ولا فی الارض، فرمایا میرے محبوب جی انہاں نو کہہ دیو کائنات دے اندر جو زمین آسماناں دے اندر ہے انہاں دی خبر کوئی نہیں رکھدا سبحانہ و تعالی، اللہ پاک بلند اما یشرکون جڑا تسی شرک کردے ہو۔ سبحان میرا دل کردا ہے میں تینوں ایک اور قرآن دی آیت سناواں، ایک قرآن دی آیت جڑی ہے کسے مشرک دے متھے تے لکھ کے لا دے۔ اوے سی ڈی والیا سی ڈی اج صحیح بنا، مشرک دے متھے تے قرآن دی آیت لکھ کے لا دے، ایس کتاب دے اتارن والے دی قسم ہے مشرک تڑف تڑف کے مر جائے گا لیکن اس آیت دا انکار نہیں کر سکے گا۔ وما یؤمن اکثرهم باللہ، اکثر لوگ کہندے نے اسی اللہ تے ایمان لے آئے ہاں لیکن الا وهم مشرکون، ہے او مشرک نے آندے نے اسی مومن آندے کی نے اسی ہے کی نے مشرک۔ ہن اگے ذرا دلیل سنو، ادی آیا نا جدو حاتم تائی دا بیٹا مدینے چ تے نبی پاک کے قید پڑھ رہے تے آگے کول بہ گیا تے نے سونے چاندی دی سلیب پائی سی گلے حسائی سی نا تے سلیب پائی سی تے نبی علیہ السلام قرآن کی تلاوت کر رہے نے کور بہ گیا، وہ آیت کہڑی ہے اتخذوا احبارهم ورهبانهم اربابا من دون اللہ والمسیح ابن مریم وما امروا الا لیعبدوا الہا واحدا الا لا الہ الا ہوا سبحانہ اما یشرکون۔ آقا فرماندے نے وہ لوگ تباہ ہو گئے جنہاں اپنے مولویاں تے پیران نو رب بنا لیا اللہ تو علاوہ۔ یہ اگو آندہ ہے جی انہاں کیویں اساں تے رب کو نہیں بنایا، رب بنا تو کی مراد؟ آقا فرماندے نے ادی وہ اپنے پیران تے مولویاں دے حلال نو حلال سمجھتے سن، حرام نو حرام سمجھتے سن، یعنی وہ کہندے سن حرام چیز نو بھی آندے نے حلال نو بھی آندے نے حلال، تے حرام نو حرام کہیں جاندے حرام، حلال نو بھی حرام تے حرام نو حلال کہہ چھڑدے ہوندے ٹھیک۔ اے ہی رب سمجھنا ہے نا، جو کہندے سن او کردے سن۔ ہن موجودہ معاشرے وچ بھی ویکھو مولوی آندے نے قبر دی پوجا حلال ہے، لوکی آندے نے حلال ہے، لوکی آندے نے پیر دے پیر چومنے جائز نے، وہ آندے نے جائز نہیں، وہ آندے نے قبر تے سجدہ کرنا جائز ہے، وہ آندے نے دوسرے مقتدی بھی آندے نے جائز۔ اللہ میں تیرے تو صدقے جاواں، اگلے دن نا طاہر القادری صاحب نے گل کہی بول دے نہیں، علامہ پروفیسر ڈاکٹر طاہر القادری عرف مینٹل، مشرک مینٹل ہی ہوندا ہے نا، وہ آندا گل سن لو قبر تے چادر چاڑنا جائز نہیں، قبر نو غسل دینا جائز نہیں، کسے پیر دے قدم چمنا جائز نہیں، ہتھاں نو بوسا دینا جائز نہیں، قبر تے سجدہ کرنا جائز نہیں۔ کہ کی آندا ہے ہن تو ہم انہوں کہنا ہے پروفیسر طاہر القادری وہابی ہو گیا۔ اینو آندے جے اللہ سچ کڈھان تے آئے تے پھر مخالفہ دے زبان چوں بھی کڈھا دے، بول دے نہیں۔ یہ دا مطلب ہے جڑا ایک اللہ دی پوجا دی دعوت ہے وہ وہابی ہوندا ہے نا، یہ ساڈی نشانی ہے، اللہ تیرا شکر۔ سانو لوگ آندے نے وہابی نے، نجدی نے، غیر مقلد نے آندے نے، لیکن کوئی آج تک سانو مشرک نہیں آکھ سکے، وہ بول دے نہیں۔
اللہ اکبر کبیرہ تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے وَإِنْ أَطَعْتُمُوهُمْ إِنَّكُمْ لَمُشْرِكُونَ فرمایا ادی سن لے وہ اپنے ارباب اپنے مولویاں درویشاں دی اپنے پیراں دی اپنے گدے نشیناں دی اطاعت کر دے سن اے ہی تے شرک ہے اے ہی تے شرک ہے تائی تو مشرک سن جدوں بھی تسی اپنے وڈیاں دی اطاعت کرو گے غیر شرعی تو تسی کی بن جاؤ گے انکم لمشرکون وما یؤمن اکثرهم باللہ بڑے زیادہ لوگ کہن گے اسی اللہ تے ایمان لے آئے ہیں اللہ نو اہی قادر ماننے ہیں اللہ نو اسی داتا ماننے ہیں اللہ لیکن ہے جڑے نے یہ چھوٹے چھوٹے داتے نے میں کیا داتا دا معنی کی ہے بولو دین والا کتے وے بولو اور میں کیا میرا رب اینا امیر ہے دساں اور بولو دساں کنا امیر ہے اللہ اینا امیر ہے پوری کائنات دے جن تے انسان مخلوقاں ایک میدان چ کٹھیاں ہو جان اللہ دے نے اپنی اپنی تباہ دے مطابق منگنا شروع کر دین تے میرے خزانے اچ اتنی کمی بھی نہیں آؤندی جس طرح سمندر چو سوئی ڈوب کے باہر کڈ لئی جائے سوئی نہ کنا کو پانی لگ دے اور میرا اللہ بڑا امیر ہے پوری دنیا دے دردی فقیر ہے یا ایوہ الناس یولج اللیل فی النہار ویولج النہار فی اللیل وسخر الشمس والقمر کل یجری لأجل مسمى ذالکم اللہ ربکم لہ الملک والذین تدعون من دونہ ما یملکون من قطمیر دنیا اینی غریب ہے اللہ دے جنہاں تسی پکار دے ہو کھجور دی گڈکچے دھاگا گڈکتے چھلکا پتلا جیا جنہاں نو تو پکارنا اینے غریب نے وہ چھلکے تے دھاگے دے بھی مالک نہیں میں اینا امیرا یا ایوہ الناس انتم الفقراء الاللہ واللہ هو الغنی الحمید او دے دردہ نبی بھی فقیر او خالق سارے جگ دائے او دے در تو سب کچھ لب دائے اوہ انہوں خالق ہونا قبضائے اسے دئی سب پیسارے نے سبحان اللہ قدرت دے عجب نظارے نے سارے جگ دا داتا کلائے او دا ڈیرا عرش معلائے جنہ پھڑ لیا اس دا پلائے او لگ گئے پار کنارے نے او دا جاری لنگر کھانا ہے انہوں کھاندہ کل زمانہ ہے او دا شان بڑا شہانہ ہے او دے درد منگتے سارے نے کدے منگتے ہو اللہ سانو اپنے درد ہی منگتا بنا کے رکھی اللہ ساڑھے ذہن چ غیر دا خیال آئے سانو غیر پاسے جان جو گا چھڑی نہ کیوں یہ اکھاں تیریاں بنائیاں نے یہ دے چو تیری محبت دے نیری وقت دے سونے لگ دے ہائے ہائے یہ زبان تو دیتی ہے اس زبان جو تیریاں تعریفیں جچ دیاں نے ہاتھ تو دیتے نے یہ تیرے اگے اٹھ دے سونے لگ دے یہ پیر تو دیتے نے تیرے در وال لاؤں دے چنگے لگ دے سانو نہ ہتھاں دی لوڑ ہی نہیں جڑے غیر دے در تے اٹھا سانو پیران دی لوڑ ہی نہیں لولا کر دئی اگر غیر دے در وال جان زبان تو گونگا کر دئی
اگر اس زبان چو تیرے تو علاوہ غیر نو اسی داتا کیے ہائے ہائے خدا دی قسم کھا کے کہنا ممبر تے باوضو بیٹھا میں کہنا اللہ یہ گل کہی دیا ہی جان کٹ لیں داتا تو ہے مشکل کشا حاجت روا اچھی بولو مختار کل تو ہے پوری کائنات دیاں ڈوبیاں تارن والا تو ہے تردیاں نو ڈوبن والا بولو بولو تو ہے کائنات دا نظام چلان والا تو ہے بارشاں پان والا تو ہے نہیں تیرے تو علاوہ کوئی بھی آئیے ذرا غور کیجئے نا آقا علیہ الصلوۃ والسلام دی حدیث ہے آقا فرماندے نے حدیث سن لے میرے پیغمبر نے آیت پڑھی والا عبد مؤمن خیر من مشرک اوے حدیث سن لے مومن غلام جیڑا مشرک آزاد نالوں بہتر ہے تھانوں ایک واقعہ سناواں تھوڑی عقل دنگ رہ جائے ہن میرا علم بہتا ہوندا ہے ٹائم تھوڑا ہوندا نبی علیہ الصلوۃ والسلام دے نا آخر دے اوتے آقا فرماندے نے ایک بہت بڑا کافراں دا سردار سی او دے بارے چ نا نبی علیہ الصلوۃ والسلام نے خواہش کی تھی میرے پیغمبر نے خواہش کی تھی او دے بارے دے اندر کہ کاش یہ مسلمان ہو جائے کاش وہ والا کون سی پتہ جے حیران ہو جاؤ گے تسی سن کے اے او بندہ ہے جن نے طائف دے اندر میرے نبی دے پیچھے بچیاں نو لا کے نبی نو پتھر مروائے سے آقا ایک دن بیٹھے نے تے اکھا چو آنسو آ گئے تے آندے نے اللہ کدی کنانا بن عبد یالیل نو مدینے چ بھیج دے وہ آن کے کدی میری مسجد چ بیٹھ کے وحدہ آکھے جن نے میرے نبی نو پتھر مروائے سن طائف دے اندر جن نے میرے پیغمبر نو لہو لہان کیتا سی بچے طائف دے مگر لا دیتے آقا جو دعا کر رہے نے اللہ کدی او عبد یلیل کنانا بن عبد یلیل آئے میرے سامنے بیٹھ گئے میری مسجد چاکے وحدہ اللہ میری زندگی دیاں ساریاں محنتاں پوریاں ہو جان گی ادھروں نبی نے دعا کی دیئے ادھروں کنانا بن عبد یالیل ٹر پیا طائف چو تے جدوں پہنچیا مدینے دے نیڑے تے پیغمبر دے ایک صحابی نے حضرت مغیرہ بن شعبہ بکریاں پہ چار دینے آندے نے او مغیرہ آج منو اپنے محبوب کو لے چل ہائے حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ تعالی عنہ لے کے چلے اگو ابو بکر مل گئے ابو بکر آندے نے مغیرہ اللہ دا واسطہ ہی دنیا دیاں دولتاں للہ عبد بن کنانا بن عبد یالیل دا قافلہ منو دے دے جنی دولت لینی اللہ مغیرہ دنیا دیاں ساریاں دولتاں للہ تیرے احسان دا بدلہ نہیں دے سکاں گا فرمایا ابو بکر گل کی ہے فرمایا نبی نو دعا کر دیاں ویکھیا جدوں اینو اب کنانا بن عبد یالیل نو میرے آقا ویکھن گے تے نبی مسکران گے میں نبی دی مسکراہٹ ویکھنا چاہنا او مغیرہ منو تو اے کنانا بن عبد یالیل دا قافلہ دے دے میں نبی پاک دے کول کھڑنا چاہنا جدوں میں واقعہ پڑھ رہا سا میں زارو قطار رو رہا سا حضرت ابو بکر صدیق انہوں لے کے ٹر پے اگے آقا مسجد نبوی چ بیٹھے نے جدوں میرے نبی نے کنانا بن عبد یالیل نو ویکھیا تے آقا مسکرا پے ہائے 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 ابو بکر تے صحابہ دے نے جگاں دے پیر مسکرائے اس طرح جویں چاندی نکھر گئی ہے
صدقے جاؤ. نبی علیہ الصلوۃ والسلام دی مسکراہٹ ابو بکر نے ویکھی تے اکھاں چوں آنسو آ گئے. صحابی آندے نے آقا فرماندے نے او اس طرح کرو نا کہ نانا بن عبد یالیل آیا اے دے واسطے نویں نویں گدے لے آؤ, نویں نویں خیمے لاؤ, نواں گدا وچھا کے دیو نرم کر کے. یہ میرا بڈھا آدمی ہے, بڈھا مہمان ہے. تے آندے آقا فرماندے نے اوے کنانا کلمہ پڑھ لے. آندا جی کلمہ پڑھاں گا پر ایک دو گلاں کرنیاں چاہنا. آقا فرماندے نے دس کی گل کرنا چاہنا ہے. آندا جی میری قوم جیڑی ہے زنا دی عادی ہے, زنا دی اجازت دے دیو. آقا فرماندے نے کنانا کلمہ پڑھن تو بعد میں حداں نہ دے رہیا نے, کیونکہ قرآن نے کیا ولا تقربوا الزنا انہو کان فاحشہ, زنا نہیں کرنا ہے فاحشہ کم میں. آندا جی ٹھیک ہے اے بھی گل من لئی. تے اگوں آندا سونیا اسی سود کھان دے آدیاں, سانو سود دے کاروبار دی اجازت دے دیو. آقا فرماندے نے نانا کے نانا لا تاکلوا الربا اضعافا مضاعفا. شریعت نے سود حرام کر دیتا ہے, میں محمد کیویں تینوں اجازت دے دینا وا, دے سکنا وا. تے اگوں آندا جی پھر گل آخری ہے ہن نہ موڑیا جے ایک من لو. اگوں نہیں کہندا, صرف ایک ہی من لو, اللہ دا واسطہ ہی ایک من. آقا فرماندے نے دس کی ہے. آندا ہی جڑا طائف سے ساڈا لات بوتے نا اونوں نہ ٹایا جائے. ہائے ایک من لو. فرمایا نانا کنانا قرآن نے کیا ہے قل هو اللہ احد. اے آندا سونیا ساڈی شرط ایک من لو آخری, باقی ساریاں میں من لواں گا. سونیا جڑا ساڈا لات بوتے او دی پوجا کر دے نے, اگر تسی ٹھاؤ گے پھر طائف دے لوکاں نے کلمہ نہیں پڑھنا, تسی اونوں نہ ٹھاؤ. آقا فرماندے نے نانا کے نانا قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد. میں کیویں تیری مننا, قرآن کہہ رہا ہے اللہ احد ہے, اللہ ایک ہی ہے, اللہ تو علاوہ مشکل کشا کوئی نہیں, حاجت روا کوئی نہیں. تے ہن اگوں پتہ کی آندا ہے چلو آقا مان لینا پر مہربانی کرو میں منو نہ کیا جے تو ٹا, سپاہی تو ہاں اپنے بھیج سپاہی ایک اینی کو مان لو. ہن اللہ سے منو نہ کیا جے تو ٹا, سپاہی اپنے بھیجو. فرمایا تو کلمہ پڑھ, تو طائف پہنچ, میرے سپاہی آ جاندے نے. کلمہ پڑھیا گیا, میرے خالد بن ولید, میرے مغیرہ, میرے صحابہ جی اللہ فرمایا گینٹیاں پھڑ لو تے جیڑا لات بوتے طائف دے اندر تے جا کے انہوں گینٹیاں مار کے ٹھا دیو تے نال کہو جا الحق و زہق الباطل. مغیرہ پتہ کی آندے نے, آندے نے میں ایک اج نا ڈرامہ کرنا ہے. کہنے لگے کی اے میں گینٹیاں ماردا ماردا ڈگ پواں گا. پھر ویکھیا جے کافراں دا ایمان ویکھیا جے مشرکاں اوویں مغیرہ گینٹیاں مار دے ڈگ پے. یہ حدیث پورا کچھ لکھیا, اپنے کولوں نہیں کر رہے. جدو ڈگے تے مشرکاں عورتاں جڑیاں تے کہن لگیاں مار ہور گینٹیاں. اج وی ہن نہیں آندا ایتھوں مسواک نہ لایا جے بابے دی لاتی بھن دیندے نے, بول دے نہیں مار ہور گینٹیاں. حضرت مغیرہ اٹھ کے بہ گئے, کھڑے ہو گئے, کہنے لگے تھوڑا ایمان چیک کرنا چاہنا سا. ہائے ہائے میرے پیغمبر نے صحابہ نے لات دے ٹکڑے کر دیتے,
منات دے ٹکڑے کر دے. بخاری دی حدیث ہے. ایک جن بھی اوتھے رولا پاندا سی, فرمایا جن دے بھی ٹکڑے کر دیو. آقا جدوں پھر واپس آئے میرے نبی نے گل نہیں مننی. اج میں اج کل دے اندر لو تسی علی حضرت علی نو داتا کہہ چھڑو, ہاں تھانو کی ہوندا ہے؟ او میں کیا مر سکنے ہاں اونوں داتا نہیں آکھنا. داتا دین والا اتے لین والے تھلے, تہاں دین والا تھلے لما پایا, لین والے اتے چڑھے. جدو آقا واپس آئے نا مکے آئے, طائف تو مکے آئے, فرمایا میرے صحابیو ذرا وڑو حضرہ بیت اللہ دے اندر, جننے بت جے سارے ہی لا دیو. جال حق و زحق الباطل نے جو بت اتارے جان رہے ہیں نا, انہاں بتاں دے وچ دو تصویراں سن, ایک نبی ابراہیم دی ایک اسماعیل. آقا فرماندے نے ابراہیم تے اسماعیل دے بتاں دے وی ٹکڑے کر دیو. توحید ہے جیڑا کلمہ پڑھدا ہے وہ مر سکدا ہے, کٹ سکدا ہے, مٹ سکدا ہے, غیر اللہ دے آستانے تے جھک نہیں سکدا. تو کلمہ پڑھ کے غیر اللہ نو پوجے تے آکھے مینوں مشرک کیوں آندے؟ یہ نہیں ہو سکتا میرے بھائی. اللہ منو تے تھانو عمل دی توفیق دے. ٹائم ہو گیا ہے, مضمون میرا کافی رہ گیا ہے. اللہ تعالیٰ تھوڑا آنا اپنی بارگاہ قبول فرمائے.